تو اس لیے وقت یہ فرق آئی. اس لیے اتبا اٹھا اس تلوار کو جناب والا میان چکا کہ اس کا میں اس دشمن نو اس کمینے نو دسے سا کہ رگاں میریاں پھلیاں یا ایدیاں پھلیاں. گل لڑائی دے آ گئی تو مڑ او چونکہ وہ سردار آئی انہوں تانا کھا گیا تے دشمنی ہے جو ہوئی گھٹ کوئی نہیں سرکار دی انہوں تانا کھا گیا. اس پہل کی تھی تے اس پتہ کہ کیتا اس اپنے بیان آپ تے اپنے سکے پوتر نو کڈیا کافراں دے لشکر چوں تے نبی پاک دے سامنے آ کے کھڑے ہو کے اس کا محمد صلی اللہ علیہ وسلم اس کا بھیج اپنے غلاماں نو ساڈے مقابلے. تو مدینے شریف دے انصار چوں ترے جوان اٹھے. واہ رسول اللہ دے صحابہ تہاڈی عزت تو میں قربان جاواں. آج کئی بھوک دے صحابہ کرام 50,000 روپیہ لے کے تقریراں کرن والے صحابہ دی عزت تے حملے کردے ہیں. خادم رضوی او جوان آئی جڑا صحابہ دی بھی ناموز نہ پاسبان آئی جڑا اہل بیت دی عزت دا پاسبان آئی. توجہ کرے آئے ہن انہاں منگے سرکار دے آکھن تو بغیر. توجہ کرے آئے گل تے میرے نبی دے انصار صحابہ مدینے والے اٹھے آ کے انہوں نے مقابلے لوہے دا لباس پایا ہوا آئی نا تے اتبا نے پوچھا کون ہو تسی؟ انہوں نے کہا سارے مدینہ حضور دے نوکر ہیں ابو زہر قریشیہ. توجہ کرے آئے ذرا گل تے انہوں نے کہا تسی بھی مد مقابل جوڑ ٹھیک ہو لیکن اپنے نبی نو آکھو ساڈے چاچے دے پتر ساڈے مقابلے وچ بھیجے انہاں نال اساں کوئی نہیں لڑنا. ساڈے چاچے دے پتراں نو ساڈے مقابلے وچ بھیجے تاکہ لڑائی دا مزہ آئے. مسلمانوں جدو انصاری مڑ کے آئے توجہ اس نے آ کے گل کی تھی تے میرے نبی فرمایا اپنے چاچے امیر حمزہ نو چاچا ہن ذرا اٹھ وقت آ گیا. مولا علی نو امیر حمزہ نو تے اپنے دوتے چاچے دے پتر ابو عبیدہ بن حارث اٹھایا آ گئے. انہاں پوچھیا تساں کون ہو؟ آپ نے تعارف کرایا. انہاں کا ہن جاساسی لڑائی دی ساڈے چاچے دے پتر آئے. مسلمانوں میرے نبی دے چاچے دے سامنے کون ٹھہر سکدا ہے؟ امیر حمزہ دے کو کون رکے؟ شیطان نو آپ نے مار دیتا. ولید نو مولا علی نے اتبا تے حضرت ابو عبیدہ لڑن لگ گئے. آپ نے اودا سر زخمی کیتا. انہیں آپ دی ٹنگ تے وار کیتا. ٹنگ مبارک کٹی گئی. آپ زمین تے آئے. مولا علی تے امیر حمزہ نے اتبا بن ربیعہ نو قتل کر دیتا. جا کے ابو عبیدہ بن حارث 70-75 سال دی عمر دا میرے نبی دے چاچے دا پتر جنا لے آندا آخری ٹائم آئی آکھن لگا مینوں محمد دے قدماں تائیں لے چلو. جنا قدماں تے لے آندا اللہ دی قسم لوگو اپنے ہوٹھ سرکار دے پیراں تے رکھ کے آکھن لگے ابو عبیدہ بن حارث آکھن لگے یا رسول اللہ جی آج چاچا ابو طالب زندہ ہویا میں انہوں کھا دیواں میں اپنے پتریر محمد کریم تے قربان ہو گیا. توجہ ہے صحیح. اچھا ہن اگلی گل سنن والی ہے. یہ امتحان آخری گل ہے. پیو دی لاش بھرا دی لاش چاچے دی ترے میتاں اکھی دے اگوں پیاں تے اے محمد دے قدماں وچ کھلوتا ہے ابو حذیفہ
تے اکھی چو ہنجو آ گئیاں اندر آلیو بار آلیو سننا ذرا جنا رونا تے میرے نبی ڈٹھا فرمایا ابو حذیفہ کیوں پیارو میں پیو دی وجہ تو رو رہے ہیں یاد آئیے یو سکا آقا ابائی والا دشمن آئی مینوں موت دا ارمان ککھ کوئی نہیں مینوں حکم دے ہوا تا مینوں مار دے ماں کیونکہ مینوں کائنات تو تسا پیارے ہو رویا اس گل واسطے ہاں جو کلمہ پڑھ کے تھوڑا غلام ہویا تا مینوں مزہ آویا اس دور دے مسلمان نہ دی جھلک اگر خدا دی قسمیں دکھائی دین دی آئی تا اسے باب خاتم دی ذات جو دکھائی دین دی آئی جے کر یار